السلام علیکم۔ ایس بندے دے اندر پتہ نئیں کیہڑی چلھ مچدی آ، کیہڑی اس بندے نوں بیماری آ یا ساڑا اے پنجابی بولی دے نال، کہ جد کتے وی پاکستان کرکٹ بورڈ کوئی سپر لیگ کرواؤندے نیں تاں اپنا گانا یا اینتھم اوہ سپر لیگ تے ریلیز کردے نیں پنجابی زبان دے وچ، تے ایہہ بندہ تڑف تڑف کے ویڈیو پاؤندا اے کہ گانا یا اینتھم پنجابی زبان دے وچ کیوں اے۔ میں ذاتی طور تے کسے وی کنٹروورسی دا قائل نئیں آں، نہ اج تک میں کدے کسے نال کنٹروورسی لائی اے۔ میرے تے کدی کسے نے خلاف ویڈیو پائی اے، میں جواب نئیں دتا۔ جیکر کدی کسے نے مینوں ماڑا کمنٹ کیتا تے میں پرت کے اوہنوں جواب نئیں دتا۔ لیکن جد کوئی میری پنجابی ماں بولی تے اٹیک کردا یا اوہدے خلاف بولدا اے تے میں پرت کے اوہنوں جواب وی دینا، تے جیکر بندہ میرے متھے لگ جاوے، فیر اوہدے نال دو دو ہتھ وی کر لئی دے نیں۔ ایہہ انسان دے اندر جیہڑی اگ اے پنجابی بولی نوں لے کے، تسیں ایہہ سن سکدے او۔ فیر آپاں گل بات اگلی سانجھی کردے آں۔ ایہہ سنو۔ پنجاب سپر لیگ نے کل اپنا اینتھم ریلیز پنجاب سپر لیگ کہہ رہیا۔ کیا ہوا، سمجھ نہیں آئی؟ پاکستان سپر لیگ نے اپنا اس سال کا اینتھم ریلیز کر دیا ہے، جس میں اس سال بھی پنجابی کو بھرپور پروموٹ کیا گیا ہے۔ پنجابی کو بھرپور پروموٹ کیا۔ سندھ میں رہنے والوں کی پرواہ ساری۔ کوئی پرواہ نہیں ہے بلوچستان کی۔ اچھا، اگلی سنو۔ اندرون سندھ میں بیٹھے یا کے پی میں کہیں بیٹھے، یہ میری زبان سمجھ نہیں آ رہی تو میں معذرت خواہ ہوں۔ یہ پاکستان سپر ایہہ معذرت خواہ کیونکہ ماما لگدا کرکٹ بورڈ دا، ایہہ ماما لگدا پاکستان دا تے سندھیاں بلوچیاں دا۔ اگلی سنو۔ اردو میں۔ اردو۔ یا اگر آپ نے انگلش کا ٹچ ڈالنا ہے تو بہت اچھی بات ہے، وہ ڈال سکتے ہیں تھوڑا سا، لیکن اگر آپ نے ہر دوسرے سال پنجابی زبان کو ہی پروموٹ کرنا ہے تو آپ کے دماغ میں، آپ کے مائنڈ سیٹ میں کوئی مسئلہ ہے۔ مسئلہ اے۔ اچھا، ایہہ گل سن لو۔ ایہہ کہندا اے کہ تہاڈے اندر کوئی مسئلہ اے جے کہ ہر سال تسیں پنجابی دے وچ ہی اینتھم بناؤنا اے تاں۔ ایہہ بندہ اپنا ناں لکھدا فرقان بھٹی۔ میں کہنا چاہواں گا کہ فرقان بھٹی، توں پتر بھٹی نئیں اے۔ ایتھے اک دلہ بھٹی وی اے جیہنے اس پنجاب واسطے، پنجابیت واسطے اپنی جان دی قربانی دتی اے۔ اس توں بعد ہور وی کئی سارے ایسے بھٹی نیں جنہاں اپنے علاقے واسطے، اپنی قوم واسطے یا اپنے پنڈ واسطے کوئی نہ کوئی چنگا کم کیتا اے۔ توں مینوں بھٹی نئیں، توں مینوں ٹٹی لگنا۔ تینوں تکلیف ہو رہی اے، کسے نے بلوچستان چوں اٹھ کے گل تاں نئیں کیتی، کسے نے کے پی کے چوں اٹھ کے گل تاں نئیں کیتی، کسے نے سندھ وچوں اٹھ کے تاں گل نئیں کیتی کہ پاکستان کرکٹ بورڈ نے اینتھم جیہڑا اوہ پنجابی دے وچ کیوں بنایا۔ اور توں کہہ رہیا کہ پاکستان کرکٹ بورڈ ہر سال پنجابی نوں ہی پروموٹ کیوں کردا اے۔ میں دسنا چاہنا کہ پاکستان کرکٹ بورڈ پنجابی نوں بالکل وی پروموٹ نئیں کردا۔ اوہ اپنیاں روٹیاں سیکدے پئے نیں، جداں بےغیرتا توں سیکدا پیا بہہ کے، کیونکہ اوہناں نوں پتہ اے پنجابی زبان دے وچ اک وسعت اے، پنجابی زبان دے وچ اک تاڑ اے، پنجابی میوزک نوں لوک سندے نیں۔ آئے روز ساڈا دلجیت، کرن اوجلا، اس توں پہلاں سدھو موسے والا یا اوہناں توں پہلاں استاد نصرت فتح علی خان بل بورڈ تے رہے نیں۔ دنیا نچا تی ایہناں نے، گورے نچا تے نیں پنجابی میوزک تے۔ ترکش میوزک توں وی اتے پنجابی میوزک جا رہیا، ٹرینڈنگ دے وچ پنجابی میوزک ٹک ٹاک تے سوشل میڈیا دے ہر پلیٹ فارم تے جا رہیا۔ تسیں پاکستان دے وچ ویکھو کہ پاکستان دی سب توں وڈی زبان پنجابی اے، تاں کرکٹ بورڈ ایہدے وچ اینتھم ریلیز کردا۔ پاکستان دے وچ 12-14 کروڑ دی آڈینس اے پنجابیاں دی، تاں پاکستان کرکٹ بورڈ اپنا اینتھم پنجابی دے وچ ریلیز کردا۔ اوہ روٹی سیکدے نیں، اوہ اپنی چیز نوں پروموٹ کردے نیں، اپنی چیز نوں وائرل کردے نیں۔ اوہ تیرے ورگے دلے ویکھو تسیں، جدوں آؤ مولا جٹ ورگی فلم بنا کے 300-400 کروڑ دی ویچ لیندے او پنجابی زبان دے وچ، لیکن تہاڈے مونہوں کدے نئیں پھٹیا کہ پنجابی سکولاں وچ کوئی نئیں، پنجابی کالجاں وچ کوئی نئیں، پنجابی نوں ایتھے بندا حق نئیں ملدا، پنجابی دے وچ کوئی ایتھے دفتری یا سرکاری، نیم سرکاری کم نئیں ہوندا، یا کدی پاکستان کرکٹ بورڈ نے پنجابی زبان واسطے آواز چکی ہووے تے ایہہ کہیا ہووے کہ اسیں اینا فنڈ دیندے آں، تسیں پنجابی زبان دے وچ تعلیم دیو، بچیاں نوں نصاب دا حصہ بناؤ۔ نئیں کہیا۔ اوہ ہوندی آ پروموشن۔ روٹیاں سیکنیاں بولی دے ناں توں تے بولی نوں مڑ کے پٹھ کر کے کھلو جانا، ایہہ پروموشن نئیں ہوندی۔ باقی رہ گئی گل ایہہ، توں کہنا کہ بلوچستان دے وچ بیٹھے بندے نوں سمجھ نہ آوے، سندھ وچ بیٹھے بندے نوں سمجھ نہ آوے، کے پی کے دے وچ بیٹھے بندے نوں سمجھ نہ آوے، تے میں منگدا معافی۔ توں ماما لگنا پنجاب دا، یا توں ماما لگنا کرکٹ بورڈ دا، یا ماما لگنا پاکستان دا؟ کسے نے جا کے ایہہ ویکھ لے پہلے توں کہ بلوچستان دے وچ کنے لوک اردو بولدے نیں، سندے نیں یا سمجھدے نیں۔ توں جا کے سندھ دا جیہڑا اندرون سندھ ہے، اوتھے جا کے ویکھ لے کہ اوتھے کنے لوک اردو سمجھدے، بولدے یا سندے نیں یا اوہناں نوں سمجھ آؤندی اے۔ میرے کول پنڈ ڈیرے تے اوتھوں مزدور کم کرن آؤندے نیں، کماند وی چھلدے نیں، کنکاں وی وڈھدے نیں۔ اوہناں دے نال اک ترجمان ہوندا جیہنوں چنگی طرح اردو آؤندی ہوندی اے، جیہڑا کراچی یا حیدرآباد رہ کے آیا ہوندا، اوہ ماڑی چنگی بول کے اوہ ساڈے نال ایتھے گل بات کردے نیں، پوری طرح اوہناں نوں اردو سمجھ نہیں آؤندی۔ تبلیغی جماعت والے آؤندے نیں مالاکنڈ، اپر دیر، لوئر دیر، چترال، ایس سائیڈ توں، گلگت بلتستان توں، اوہناں نوں وی اردو ایتھے نہیں آؤندی ہوندی آ۔ اسلام دا پرچار کرن، اسلام دی تبلیغ کرن پنڈاں دے وچوں لوک آؤندے نیں، کئی واری سنیا ویکھیا۔ اوتھے جا کے ویکھ کہ کنے لوک اردو نوں اپنی زبان مندے نیں۔ آ جا کے صرف اک اسیں آں کہ سانوں تکلیف ہوندی اے۔ اسیں اردو نوں ماڑا نہیں کہندے، اردو توں سانوں نفرت نہیں اے۔ اردو ساڈی اسٹیٹ دی زبان اے، ساڈی رابطے دی زبان اے، ساڈے سر متھے، لیکن اردو ساڈی پہچان نہیں اے، اردو ساڈی ماں نہیں اے، اردو ساڈی شناخت نہیں اے، اردو ساڈے روٹس نہیں نیں، اردو ساڈے ایتھوں پھٹی نہیں اے جیہدے واسطے اسیں گل کریے۔ ہاں، اسٹیٹ دی زبان اے، اسیں سر متھے اوہدا احترام کردے آں۔ اگلی گل ایہہ اے کہ ساڈے اندر ہی پنجابیاں دے ایہہ بیماری اے کہ سانوں ایہہ تکلیف ہوندی اے کہ جد کوئی ساڈی پنجابی بولی دے وچ کوئی کنٹینٹ آؤندا تے ساڈے ہی بندے اٹھ کے گندے جیہے ایکسنٹ دے وچ، فضول جیہے ایکسنٹ دے وچ، فضول جیہی اردو بول کے کہہ رہے ہوندے نیں، "یہ دیکھو یار، اس نے کیا کر دیا، یہ پنجابی زبان میں گانے بنا رہے ہیں، یہ اینتھم بنا رہے ہیں۔" جس طرح توں فضولیات بول رہیا ایں تے فضول ایکسنٹ دے وچ جیہڑی توں اردو بول کے درساؤن دی کوشش کر رہیا ایں کہ توں لاہوری ایں تے تینوں ہی تکلیف ہوئی اے، کسے ہور نوں تکلیف نہیں ہوئی۔ ایہہ اینتھم، ایہہ گانا پشتو وچ ریلیز ہوندا، اوہناں نے اپریشیئیٹ کرنا سی، ایہہ بلوچی وچ ہوندا، اوہناں اپریشیئیٹ کرنا سی، ایہہ سندھی وچ ہوندا، اوہناں اپریشیئیٹ کرنا سی۔ اک آ جا کے سانوں بیماری پیندی اے پنجابیاں نوں، سانوں ہی مامے بنن دا شوق اے، کدی بلوچیاں دے، کدی سندھیاں دے، کدی کشمیریاں دے، کدی برما دے تے کدی کسے ہور دے۔ ہیں، تینوں ایڈا بھائی چارے دا چاء یا تینوں ایڈی ایکتا لگدی تے میرا ویر جا کے شناختی کارڈ پنجاب دا جیب چ پا تے بلوچستان دا اک گیڑا کڈھ کے آ۔ توں تابوت چ آویں گا پتر، بہہ کے جاویں گا سیٹ تے، واپس توں تابوت چ آویں گا۔ ٹھیک اے، تہاڈے اندر ایہہ ڈیگریڈ، تہاڈے اندر ایہہ کمپلیکس، احساسِ کمتری جیہڑا بھریا پیا نا، کدے نکل نہیں سکدا۔ تسیں اوہناں نوں اپریشیئیٹ تاں کی کرنا جیہڑے کوئی پنجابی چ کنٹینٹ ایس وجہ توں بنا رہے نیں کہ اوہناں دی روٹی چل رہی اے۔ تسیں الٹا ایہہ تکلیف تہانوں ہو رہی اے کہ ایہدے وچ اینتھم یا گانا ریلیز کیوں کیتا۔ دکھ پتا کس چیز دا ہوندا؟ دکھ ایس چیز دا اے کہ ایہدی ویڈیو دے تھلے 2-2، 4-4 لکھ بندے نے ویو کیتا ہوندا، ویکھیا ہوندا تے تھلے کمنٹ آئے ہوندے نیں کہ واہ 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 بھٹی صاحب، بہت سوہنی گل کیتی، واہ واہ، بڑی ودھیا گل کیتی۔ تے افسوس، اوہ لوک کون ہوندے نیں؟ اوہ ساڈے پنجابی لوک ہی ہوندے نیں۔ تے دکھ ایس چیز دا ہوندا، ایہدے اینے ویو اوس ویڈیو تے آؤندے نیں جیہڑی ویڈیو ایہنے پنجابی زبان دے خلاف پائی ہووے۔ ساڈی مینٹیلٹی دا حساب تسیں ایتھوں لا لو کہ اسیں اپنے روٹ تے اپنی شناخت توں کنے پچھے ہٹ چکے آں۔ چڑھدے پنجاب دے وچ سٹار سی، ٹھیک اے، کی اوہدا ناں اپنا گرداس مان صاحب، سٹیج تے کھلو کے اک واری اوہنے کہیا سی کہ پنجابی ماسی اے، ہندی ماں اے، تے ایسا اوہناں نے لاہ کے سٹیا، اوہدی 40 سال دی بنی بنائی پگ لوکاں پیراں چ رولتی، مڑ کے لوکاں اوہنوں سٹیج تے کھڑن جوگا نہیں چھڈیا، اوہنوں لوک سندے نہیں آ، اوہ زیرو ہو گیا۔ کڈا وڈا اوہ سٹار سی، ہیں؟ اوہ 2 کروڑ نیں۔ ساڈے ملک دے وچ آئے روز کوئی نہ کوئی بندہ پنجابی نوں ٹارگٹ کردا، کوئی نہ کوئی بندہ پنجابی کلچر تے ٹارگٹ کردا۔ ساڈے کلچر نوں جاہلاں the culture, ساڈی زبان نوں اجڈاں دی زبان، ساڈی پگ نوں جاہلاں دی پگ، پینڈیاں دی پگ دسدے نیں۔ ساڈے چادرے دا مذاق بنایا جاندا تے اسیں لوک اوہنوں اپریشیئیٹ کرنے آں، تاڑیاں مار کے ہسنے آں۔ کڈے یار افسوس دی گل اے کہ سانوں شرم نہیں آؤندی کہ تیرے ورگے جنہاں دا ڈی این اے لکھنؤ دا، توں اپنے آپ نوں کہنا کہ میں پنجاب دا۔ توں اگر پتر پنجاب دا ہوندا تاں توں کدے وی ایہہ چیز نہ بولدا۔ توں اپنا ڈی این اے ٹیسٹ کرا، تیرا ڈی این اے لکھنؤ دا اے۔ تے تینوں ایڈی اینتھم توں یا پنجابی بولی توں تکلیف ہوندی اے تے تیرے واسطے اک شعر میں وی لکھیا، اینڈ تے تینوں میں سنا جانا کہ تیرے حسن دی کی تعریف کراں، تیرا چلبر ورگا منہ اے، دکھدا دھوں اے، میرے پورے سال دی محنت دا اک رم دا جمیا توں اے۔